الحمد لله الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدًا عبده ورسوله أما بعد فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقه قولي. اللهم انفعنا بما علمتنا وعلمنا ما ينفعنا وزدنا علما
الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم لقد كان لكم في رسول الله أسوة حسنة لمن كان يرجو الله واليوم الآخر وذكر الله كثيرا۔ البتہ تحقیق ہے واسطے تہاڈے اللہ دے رسول جناب محمد صلی اللہ علیہ وسلم دی زندگی دے اندر بہترین نمونہ سامعین محترم، اللہ وحدہ لا شریک دی حمد و ثنا تو بعد لا تعداد بے شمار درود و سلام امام الانبیاء حبیب کبریاء جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات گرامی تے نماز دا طریقہ خطبات جمعہ دے اندر تسی احباب سماعت فرما رہے ہو۔ آج دے خطبہ جمعہ دے اندر نماز دا آغاز، نماز دی ابتدا دا بیان ہوئے گا۔ گزشتہ خطبہ جمعہ دے اندر صف بندی دا مسئلہ تساں سماعت فرمایا، اور جدوں صفاں بن جان تے اس تو بعد نماز شروع ہوندی ہے، اور نماز دا آغاز، نماز دی ابتدا اللہ اکبر تو ہوندی ہے۔ نماز دے شروع کرن تو پہلے نیت دا مسئلہ ہے، جو کہ میں وضو دے بیان دے اندر تواڈے سامنے بیان کر چکے ہاں۔ وضاحت نال اے بات ہو چکی ہے کہ نیت دل دے ارادے دا نام ہے، نیت واسطے الفاظ شریعت وچ ثابت نہیں۔ اور نیت وضو دی ہوئے، نیت غسل دی ہوئے، نیت نماز دی ہوئے، انہاں واسطے الفاظ میرے پیغمبر علیہ السلام تو ثابت نہیں۔ نیت دل دے ارادے دا نام ہے۔ تسی ہن گھروں نکلے ہو اے ارادہ لے کے کہ اساں جمعہ پڑھن واسطے جا رہے ہیں، اے جیڑا ارادہ لے کے تسی گھروں نکلے ہو اے دا نام ہی نیت ہے۔ ہن مسجد وچ آ کے باقاعدہ دوبارہ نیت کرنا اے رسول اللہ صلی اللہ علیہ وسلم تو ثابت نہیں، اور صحابہ کرام رضوان اللہ علیہم اجمعین تو بھی ثابت نہیں۔ اور جیڑا عمل کتاب و سنت وچوں ثابت نہ ہوئے اس عمل نو دین بنا کے کرنا اے بدعت ہے، اور بدعت گمراہی ہے، اور گمراہی جہنم میں چلے جان دا سبب اور ذریعہ ہے۔ اس واسطے نیت دل دے ارادے دا نام ہے۔ تسی فجر پڑھن نکلے ہو، ظہر پڑھن نکلے ہو، عصر مغرب عشاء پڑھن نکلے ہو، جو ارادہ تواڈے دل دے ایو ہی نیت ہے۔ اے نہیں کہ ہن مسجد میں جا کے تسی آکھو کہ 4 رکعت نماز فرض پیچھے اس امام دے اور منہ طرف قبلہ شریف دے،
یہ جتنے بھی الفاظ لوگاں بنائے نے اپنے کولوں بنائے نے، میرے پیغمبر تو ثابت نہیں۔ ہن ایک بڑی عجیب بات ہے، ساڑھے مسلک دے نامور عالم دین مولانا سبطین شاہ نقوی حافظہ اللہ بیان کرتے نے اپنا واقعہ کہ ایک مولانا صاحب نال میری بات ہو گئی نیت دے موضوع تے۔ میں انہوں نے پوچھیا جی تسی نیت کرتے ہو؟ جی کرنے ہیں۔ آندے نے میں آکھیا جڑے لوگ تواڈے پیچھے کھلوندے نے او نیت کی کردے نے؟ جی وہ نیت یہی کردے نے 4 رکعت نماز فرض پیچھے اس امام دے۔ آندے نے تسی نیت کی کردے ہو؟ میں بھی یہی کرنا۔ آندے نے میں انہوں نے پوچھیا تسی تے اگے کھلوتے ہو، پیچھے تے کھلوتے ہی نہیں، تسی تے اگے کھڑے ہو تے تانوں تے نیت یہ کرنی چاہیے 4 رکعت نماز فرض اگے اس قوم دے، تسی تے اگے کھڑے ہو، پیچھے تے کھڑے ہی نہیں۔ آندے نے مولانا صاحب فرمان لگے ایک گل تے میں کدی سوچی نہیں کہ میں تے اگے کھڑا تے آنا ہے وا کہ پیچھے اس امام دے، میں تے کسے امام دے پیچھے ہے ہی نہیں۔ اس واسطے اے بے بنیاد باتاں نے، شریعت نال انہاں دا کوئی تعلق نہیں۔ یہ دل دے ارادے دا نام ہے نیت۔ نیت لے کے تسی گھروں نکلے ہو، ایو ہی نیت ہے۔ ہن جدوں نیت کر کے تسی کھڑے ہو گئے ہو نا، تے کھڑے ہون تو بعد نماز شروع کرنی ہے تکبیر تو، اور نماز شروع کردے وقت کی کہنا ہے؟ اللہ اکبر۔ یہی لفظ بولنے نے، اور کوئی لفظ میرے پیغمبر علیہ السلام تو ثابت نہیں۔ آؤ میں اس مسئلے کے اندر تواڈے سامنے رسول اللہ صلی اللہ علیہ وسلم دے چند فرامین پیش کر دیاں۔ اللہ مینوں توانوں کتاب و سنت دے مطابق اپنیاں نمازاں بنان دی توفیق عطا فرمائے۔ اور دوستو اے وضاحت اس واسطے میں ایڈی تفصیل نال کر رہے ہیں کہ نماز او عبادت ہے جدا سب تو پہلا روز قیامت سوال ہونے، اور نماز اللہ دے ہاں او مقبول ہے جڑی محمد الرسول اللہ دے طریقے دے مطابق ہوئے گی صلی اللہ علیہ وسلم۔ اور اگر نماز نبی پاک دے طریقے دے مطابق نہ ہوئی تے نماز رب نے قبول نہیں کرنی، کیونکہ آپ خود فرما گئے نے صلو کما رأیتمونی اصلی، لوگوں نماز انج پڑھو جی میں مینوں پڑھدیاں دیکھتے ہو۔ یعنی نماز وہی قبول ہوئے گی جیڑی میرے محمد الرسول اللہ دے سنت اور طریقے دے مطابق ہوئے گی۔ تو میں چاہنا وہ طریقے دا پتہ لگ جائے صحیح احادیث دی روشنی دے اندر، تاکہ ساڈیاں نمازاں ضائع نہ ہون، ساڈیاں نمازاں دا نقصان نہ ہوئے۔ کیونکہ جے نبی پاک دے طریقے دے مطابق نہ ہوئی تے نماز دا مول پینا نہیں جے پینا۔ آؤ ذرا سن لو نماز شروع کتھوں کرنی ہے، اور نماز جدوں شروع کرنی ہے تے اللہ اکبر کہنے۔ حدیث دے وچ الفاظ نے، آپ فرماندے نے کہ اس نماز دے اندر جڑے کم حرام نے نا، مثال دے طور تے سارے او کم جڑے نماز تو خارج نے او نماز وچ کرنے حرام نے۔ نماز وچ کھانا پینا حرام ہے، نماز وچ دائیں بائیں بغیر وجہ تو دیکھنا نجائز تے حرام ہے، نماز وچ کسے نال گل بات کرنا حرام ہے۔ اے جیڑیاں چیزاں نماز وچ ممنوع تے حرام نے، انہاں نو حرام کر دیے تے تکبیر کر دیے۔ کیڑی شے کر دیے؟ تکبیر، اللہ اکبر۔ اور انہاں چیزاں نو جیڑیاں نماز دی وجہ تو حرام ہوئیاں نے، انہاں نو حلال کر دیے تے تسلیم کر دیے، یعنی سلام۔ جدو سلام تساں پھیر لینے، پھر گل بات کرنا بھی جائز ہے، پھر کھانا پینا بھی جائز ہے، پھر دائیں بائیں اگے پیچھے دیکھنا بھی جائز ہے۔ لیکن جدو اللہ اکبر کہہ کے نماز وچ داخل ہو جانے، پھر دائیں بائیں دیکھنا جائز نہیں، کسی نال گل بات کرنا جائز نہیں، کھانا پینا جائز نہیں، اور جتنے بھی ممنوع کم نے نماز دی اندر، یہ سارے اس وقت منع ہو جان گے جدوں اللہ اکبر کہہ کے نماز شروع کرنی ہے۔ تے جدوں اللہ اکبر کہنے ادوں نال دوویں ہاتھ بھی اٹھانے نے، دوویں ہاتھ کی کرنے نے؟ اٹھانے نے۔ اور اس مسئلے دے اندر اہل حدیث فرقے دے لوگ ہون، دیوبندی ہون،
بریلوی ہون، اے سارے حتیٰ کہ شیعہ بھی اس مسئلے دے اندر متفق نے کہ جدو نماز شروع کرنی ہے تے ہاتھ اپنے اٹھانے نے، رفع الیدین انہوں کہیں نے، ہاتھاں نو اٹھان نو عربی چ کی آندے نے رفع الیدین، ہاتھاں نو اٹھانا۔ ہن سوال پیدا ہوندا ہے کہ اے رفع الیدین جڑا ہے اے صرف نماز شروع کر دے ویلے کرنے، ہاتھ صرف نماز شروع کر دے ویلے اٹھانے نے، یا کہ رکوع جاندیاں بھی اٹھانے نے، رکوع تو اٹھدیاں بھی اٹھانے نے، 2 رکعتاں پڑھ کے تیسری واسطے اٹھدیاں بھی اٹھانے نے یا نہیں اٹھانے؟ ہن اے دے اندر اختلاف ہے۔ اہل حدیث مکتبہ فکر دا دعویٰ ہے کہ میرے تے تواڈے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم نے ہمیشہ ساری زندگی جڑی نماز پڑھی ہے او دے اندر آپ نے اینا چون جگہ تے رفع الیدین کیتا ہے، نماز شروع کر دے ویلے کیتا ہے، رکوع جاندے وقت کیتا ہے، رکوع تو سر اٹھاندے وقت کیتا ہے، 2 رکعتاں پڑھ کے جدو تیسری واسطے کھڑے ہوئے نے نا تشہد پڑھ کے پھر بھی رفع الیدین میرے مصطفیٰ نے کیتا ہے۔ لیکن جڑے دوسرے مکاتب فکر نے او مسلک احناف تے جڑے نے او اس چیز دے قائل نہیں، لیکن اساں کسے تے تنقید نہیں کرنی، اساں تے رسول اللہ صلی اللہ علیہ وسلم دی سنت لبنی ہے، آپ دا طریقہ اساں تلاش کرنا ہے۔ آؤ میں احادیث تو آڈے سامنے پیش کراں کہ جنہ دے اندر اے مسئلہ واضح ہو جائے کہ رفع الیدین کرنا ہے کہ نہیں کرنا، اور کدوں کدوں کرنا ہے، نماز شروع کیویں کرنی ہے۔ نماز شروع کرنی ہے انج ہاتھ اٹھانے نے تے ہاتھ اٹھا کے تے پھر انج سینے دے اوپر بن لینے نے، اے جدو ہاتھ اٹھا کے سینے تے بننے نے تے نال کی آکھنا ہے اللہ اکبر۔ ان اے دی دلیل کی ہے، دلیل ذرا سماعت فرما لو، میں روایات نقل کر کے لے آیا اور کتاباں بھی نال لے کے آیا تاکہ میں تانوں دکھا سکاں۔ اے روایت جڑی میں سنان لگا صحیح البخاری دے اندر حدیث نمبر 735، حدیث نمبر 736، حدیث نمبر 738، 3 حدیثاں دا مجموعہ میں توانو سنان لگا کیونکہ الفاظ رل دے ملتے نے، اس واسطے میں ایک ہی حدیث سنا رہا ہوں، نمبر سارے بیان کر دیتے نے۔ حدیث نمبر صحیح بخاری دی 735، حدیث نمبر 736، حدیث نمبر 738، یہ 3 حدیثاں اور تیناں دے راوی حضرت عمر بن خطاب رضی اللہ تعالی عنہ دے بیٹے حضرت عبداللہ رضی اللہ تعالی عنہ جو صحابی رسول بھی نے، صحابی رسول دے بیٹے بھی نے، میرے پیغمبر دے سالے بھی نے اور میرے پیغمبر دے شاگرد بھی نے اور متبع سنت صحابی نے، حضرت عبداللہ ابن عمر رضی اللہ تعالی عنہما اے بیان فرماندے نے ان عبداللہ ابن عمر رضی اللہ عنہما قال رأيت النبي صلى الله عليه وسلم افتتح التكبير في الصلاة فرفع يديه حين يكبر حتى يجعلهما حذو منكبيه وإذا كبر للركوع فعل مثله وإذا قال سمع الله لمن حمده فعل مثله وقال ربنا ولك الحمد ولا يفعل ذلك حين يسجد ولا حين يرفع رأسه من السجود۔ اے صحیح بخاری دیاں 3 روایتاں میں تواڈے سامنے پڑھ دیتیاں نے، الفاظ تھوڑے تھوڑے مختلف نے۔ حضرت عبداللہ ابن عمر رضی اللہ تعالی عنہما اے او صحابی نے جنہ جوانی دی عمر وچ میرے نبی نو نمازاں پڑھدیاں دیکھے ہے، جنہ جوانی دی عمر وچ میرے پیغمبر نو جہاد کردیاں دیکھے ہے، جنہ جوانی دی عمر وچ میرے پیغمبر علیہ السلام دا دور نبوت ویکھے ہے۔ اے او عبداللہ ابن عمر رضی اللہ تعالی عنہما
نبی علیہ السلام دا طریقہ بیان کردے نے، فرماندے نے میں دیکھیا نبی علیہ الصلوۃ والسلام نو یو افتتاح التکبیر فی الصلاۃ، آپ نے نماز نو اللہ اکبر کہہ کے شروع کیتا، فرفع یدیہ، جتوں آپ نے اللہ اکبر آکھیا تے اپنے ہتھاں نو اٹھایا۔ عبداللہ جی اے دسو کہ ہتھاں نو کتھوں تک اٹھایا؟ کیونکہ ہاتھ اٹھان وچ بھی اختلاف ہے، کوئی ایتھوں تک ہاتھ اٹھاندا ہے، کوئی ادوں اتے تک اٹھاندا ہے، کوئی کنا دے نال انگوٹھے لگاندا ہے، کوئی کسے طریقے نال، کوئی انج کر کے ہاتھ اٹھاندا ہے، کوئی کیویں کر کے اٹھاندا ہے، کوئی کیویں اٹھاندا ہے، جنوں جو سمجھ آئی ہے انہیں اوہی دین بنا کڈیا ہے۔ پر اساں تے ویکھنا ہے ساڈے پیغمبر محمد صلی اللہ علیہ وسلم نے کیویں کر کے عمل کیتا ہے، تے حدیث وچ موجود ہے۔ عبداللہ ابن عمر رضی اللہ عنہما فرماندے نے میں نبی پاک نو ویکھیا کہ آپ نے اپنے دوویں ہاتھ اٹھائے، کتھوں تک اٹھائے؟ فرماندے نے حذو منکبیہ، اپنے کندھیاں دے برابر اپنے ہتھاں نو اٹھایا، ایتھوں تک میرے نبی نے اپنے ہاتھ اٹھائے۔ تے جدوں ہاتھ اٹھانے نے حدیث وچ اے بھی باقاعدہ وضاحت موجود ہے، نہ ہتھاں دیاں انگلیاں نو انج کر کے کھولنا ہے، نہ بالکل انج کر کے بند کر لینا ہے، بلکہ نارمل حالت دی اندر جویں انگلیاں نارمل حالت وچ ہوندیاں نے اسی طرح انج کر کے تے اپنے ہتھاں دیاں ہتھیلیاں بالکل قبلے ول سیدھیاں کر لینیاں نے، انج کر کے نہیں ہاتھ اٹھانے۔ کئی بے وقوف جڑے جاہل انسان نے وہ انج کر کے ہاتھ اٹھاندے نے، اس طرح کر کے ہاتھ اٹھانا نہ میرے نبی تو ثابت ہے، نہ صحابہ تو ثابت ہے، نہ کسی امام تو ثابت ہے، نہ کسی تابعی صحابی تو ثابت ہے، کسے تو بھی ثابت نہیں۔ پتہ نہیں کتھوں اے لوگاں دین لے لیا ہے، انج کر کے ہاتھ اٹھاندے نے۔ انج کر کے ہاتھ اٹھانا میرے نبی تو، نہ صحابہ تو، نہ تابعیاں تو، نہ تبع تابعیاں تو، نہ اماماں تو، نہ محدثاں تو، نہ فقیہاں تو، نہ امام ابو حنیفہ، نہ امام شافعی، نہ امام مالک، نہ امام احمد بن حنبل، نہ پیر عبد القادر جیلانی، اور کسے تو بھی انج کر کے ہاتھ اٹھانا ثابت نہیں دے۔ ہاتھ انج اٹھانے نے، بولو کیویں؟ ذرا اٹھاؤ ہاں سارے ماشاءاللہ، اے نال نال تربیت ہو جائے۔ انج ہتھیلیاں سیدھیاں قبلے وال ہونیاں چاہیدیاں نے، انج انگلیاں فل بھی نہیں کھولنیاں، انج انہاں نو بند بھی نہیں کرنا، بلکہ نارمل حالت دی اندر جتھے انگلیاں رہندیاں نے اوتھے رکھ کے انج ہاتھ اٹھانے نے۔ تے کنے کو اٹھانے نے؟ حذو منکبیہ، اپنے کندھیاں دے برابر۔ کدے برابر؟ تے کئی میں اہل حدیث بھی ویکھے نے جدی پشتی پیو دادے پڑدادے لکڑ دادے تو اپنے آپ نو اہل حدیث کہلوان والے، وہابی کہلوان والے، انہاں دیاں باواں شل ہو گئیاں، انہاں نو سنت عمل دا طریقہ بھی نہیں آیا۔ اے انج کر کے کردے نے پھوڑی دین، سینے تک لے جانا بھی گوارا نہیں کردے، کندھیاں تک لے جانا تے بات دی گل ہے۔ سارے ویکھ لیا نا کیویں کر کے ایتھوں تے سمجھدے نے اسی بڑے پروفیشنل ہاں، اسی بڑے پکے نمازی ہاں، سانو عمراں بیت گئیاں نے نمازاں پڑھ دے این کر کے۔ یہ کیڑی سنت ہے؟ ایک کدا طریقہ ہے؟ آ میرے مصطفیٰ دا طریقہ سکھ، حدیث تو سکھ، اللہ دے نبی دے صحابہ تو سکھ، انہاں طالب علماں کولوں سکھ۔ میرے پیغمبر علیہ السلام نے ہاتھ اٹھائے نے حذو منکبیہ، کم از کم کندھیاں دے برابر۔ کدے برابر؟ کندھیاں، ذرا ٹھاؤ ہاں سارے ماشاءاللہ، کندھیاں دے برابر۔ اج تو بعد جننے تسی ویندے ہو پے تساں رفع الیدین انج نہیں کرنا۔ آج کئی لوگ آندے نے اے جی یہ تے مکھیاں چل دے نے، آج جیڑے انج کر کے رفع الیدین کر دے نا او واقعی انج لگتا جی میں مکھیاں چل دے، اور تسی سنت دا آپ مذاق بنواندے ہو۔ یہ کوئی طریقہ نہیں، ایتھے ٹھڈ دے اوتے انج کر کے ذرا کوئی انج کر کے ہاتھ اٹھاں کر لے تے رفع الیدین ہو گیا۔ رفع الیدین کر میرے مصطفیٰ دے طریقے دے مطابق۔ حذو منکبیہ، معافی رکھ، معافی دیا جے اگر کسی نے کوئی تکلیف ہوئے، میری انہاں گلاں تو معذرت چاہنا، پر میں بڑے دکھ نالے بات کہنا،
جدوں میں بڑے بڑے دین دے ٹھیکے دارانو سنت دی مخالفت کر دیا مینا پاویں کوئی مولانا صاحب ہون پاویں کوئی قاری صاحب ہون پاویں کوئی شیخ صاحب ہون ساریاں واسطے میرے نبی دی سنت فرض ہے یہ صرف عوام الناس واسطے نہیں مولویاں واسطے بھی ضروری ہے ہاتھ کتھوں تک اٹھانے نے کم از کم کندے کم از کم اگے روایت آئے گی ایک اور بھی میں دساں گا انشاءاللہ مسئلہ کم از کم کندیاں تک ہاتھ اٹھانے نے نماز شروع کر دے ویلے بھی ایتھوں تک ہاتھ اٹھانے نے رکوع جاندے ویلے بھی ایتھوں تک ہاتھ اٹھانے نے رکوع تو اٹھ دیاں ویلے بھی ایتھوں تک ہاتھ اٹھانے نے دو رکعتاں پڑھ کے تیجی واسطے جدوں کھلونے پھر بھی ایتھوں تک ہاتھ اٹھانے نے کیونکہ میرے نبی نے ایتھوں تک اٹھائے نے اور کتھے کتھے اٹھائے نے حدیث دے لفظ سن لو اور مندے نے جدوں نبی پاک نے نماز نو شروع فرمایا اپنے ہاتھاں نو انج کر کے اٹھایا کندیاں دے برابر نالا کیا اللہ اکبر وَإِذَا كَبَّرَ لِلرُّكُوعِ فَعَلَ مِثْلَهُ جدو رکوع جان لگے اللہ اکبر آکھیا پھر ایتھوں تک ہتھاں نو اٹھایا وَإِذَا قَالَ سَمِعَ اللَّهُ لِمَنْ حَمِدَهُ جدو میرے نبی نے سَمِعَ اللَّهُ لِمَنْ حَمِدَهُ آکھیا فَعَلَ مِثْلَهُ پھر ایتھوں تک ہتھاں نو اٹھایا وَقَالَ رَبَّنَا وَلَكَ الْحَمْدُ ولا يفعل ذلك حين يسجد ولا حين يرفع رأسه من السجود جدو میرے نبی سجدے گئے ادو رفع الیدین نہیں کیتا جدو سجدیوں اٹھے ادو رفع الیدین نہیں کیتا سجدیاں دے درمیان بھی رفع الیدین نہیں کیتا پتہ لگا اہل حدیث دا مسلک کتاب و سنت دے علم مطابق ہے جیڑے لوگ رفع الیدین دا انکار کردے نے ساڈا اے مسلک نہیں اسی رفع الیدین مننے ہاں جیڑے لوگ سجدیاں چ بھی اور بہ کے بھی رفع الیدین کردے نے ساڈا اے بھی مسلک نہیں کیونکہ میرے نبی نے اوتھے نہیں کیتا اسی نہیں کردے اسی صرف 4 جگہ تے نماز وچ رفع الیدین کرنے ہاں نماز شروع کردے ہاں رکوع جاندے ہاں رکوعوں اٹھدے اور 2 رکعتاں پڑھ کے تیسری واسطے اٹھ دیاں اینا 4 جگہ تے اسی رفع الیدین کرنے ہاں نہ ایدو زیادہ کرنے ہاں نہ ایدو کٹ کرنے ہاں صرف اینا 4 جگہ تے کرنے ہاں کیوں کرنے ہاں کیونکہ محمد رسول اللہ نے ایتھے کیتے صلی اللہ علیہ وسلم سانو کوئی غرض نہیں اس مسلک نال جیڑا سجدیاں چ بھی رفع الیدین کردے جیڑا تشہد بیٹھیاں بھی رفع الیدین کردے جیڑا سلام پھیرن تک رفع الیدین کردے ساڈا اے مسلک نہیں کیونکہ قرآن اور حدیث تو اے عمل ثابت نہیں اسی صرف شروع کر دے ویلے رفع الیدین کر کے بعد تو چھڑ دے بھی نہیں کیونکہ نبی پاک تو چھڑنا ثابت نہیں 4 جگہ تے آپ نے رفع الیدین کیتا ہے اسی یہ نہ 4 جگہ تے رفع الیدین کرنے اے صحیح بخاری دی روایت نمبر 335 336 338 اور لوگو جیو تے دلیل نل مرو تے دلیل نل بغیر دلیل تو نہ کوئی زندگی ہے بغیر دلیل تو نہ کوئی موت ہے تو نماز بھی پڑھتے دلیل نل پڑھ پتہ ہوئے تینوں میں عمل کرنا پیچھے دلیل کی ہے بغیر دلیل تو مرنا تے جینا بے مقصد ہے جدو قرآن اور حدیث تیرے کل موجود ہے تینوں کیڑی گل دا چاکا کادی شرم تے تینوں کادی حیا ہے سن اے 3 روایتاں میں تانوں سنائیاں نے انہاں دے اندر 3 جگہ تے رفع الیدین دا ذکر ہے نماز شروع کر دیاں رکوع جاندیاں رکوع تو اٹھ دیاں اے 3 ہی روایتاں حضرت عبداللہ ابن عمر دیاں نے رضی اللہ تعالی عنہما ہن آؤ میں ایک اور صحابی دی روایت سناواں روایت بھی صحیح بخاری دی ہے اس حدیث دا نمبر ہے 737 737 نمبر حدیث ہے عن ابی قلابۃ انہ رأى مالک بن الحویرث اذا صلی کبر ورفع یدیہ واذا اراد ان یرکع رفع یدیہ واذا رفع راسہ من الرکوع رفع یدیہ وحدث ان رسول اللہ صلی اللہ علیہ وسلم صنع هكذا
یہ روایت صحیح بخاری دی 737 نمبر روایت ہے. ابو قلابہ بیان کردے نے تابعین ہیں آندے نے انہو رآ مالک بن الحویرث انہاں نے حضرت مالک بن حویرث رضی اللہ تعالی عنہ نو ویکھیا. مالک بن حویرث صحابی رسول نے حضرت ابو قلابہ نے حضرت مالک بن حویرث نو ویکھیا. کی ویکھیا؟ نماز پڑھدیاں ویکھیا. فرماندے نے میں انہاں نو نماز پڑھدیاں ویکھیا. کیویں؟ اذا صلی کبر ورفع یدیہ جدوں نے نماز شروع کی تھی اللہ اکبر آگیا تے اپنے دوویں ہاتھ اٹھائے. وَإِذَا أَرَادَ أَن يَرْكَعَ رَفَعَ يَدَيْهِ جدوں حضرت مالک بن حویرث نے رکوع جانا سی اللہ اکبر آگیا تے پھر ہاتھ اٹھائے رفع الیدین کیتا. وَإِذَا رَفَعَ رَأْسَهُ مِنَ الرُّكُوعِ رَفَعَ يَدَيْهِ جدوں رکوع تو سر اٹھایا سمیع اللہ لمن حمیدہ آکھیا پھر تھانو اٹھایا رفع الیدین کیتا. تے نماز پڑھن تو بعد وحدث ان رسول اللہ صلی اللہ علیہ وسلم صنع ہکذا بیان کردے نے حضرت مالک بن حویرث رضی اللہ تعالیٰ عنہ او میرے شاگردو مینوں ویکھن والیو جویں تساں مینوں نماز پڑھدیاں ویکھیا انجی میں اللہ دے نبی نوں کردیاں ویکھیا صلی اللہ علیہ وسلم. اپنے شاگردانوں دس رہے نے عمل کر کے وکھا رہے عمل کر کے. پتہ لگا عملاً دین سمجھانا صحابہ دا طریقہ ہے. عملاً دین سمجھانا میرے مصطفیٰ دا طریقہ ہے. ایک دن میرے نبی نے لوگاں نو رکوع تے سجدے دا طریقہ دسنا سی. میرے نبی نے لوگاں دے سامنے 2 رکعتاں پڑھیاں. کنیاں رکعتاں؟ 2 رکعتاں پڑھیاں. اج تے اسی یہ سنت عمل کریے تے عجوبہ بن جائے. تسی آگو ویکھو مولوی کی کرتے پھرتے نے. اور میرے نبی نو شوق سی تڑپ سی لوگاں نو دین سمجھ آ جائے. میرے مصطفیٰ نے 2 رکعتاں لوگاں نو پڑھ کے وکھائیاں. ہن جے صف اتے پڑھ دے تے ساریاں نو نظر نہیں سی آنا. تے نبی پاک قیام کردے نے تھلے تے رکوع کردے نے جا کے اپنے جناب آپ قیام کردے نے تے رکوع کردے نے تے سجدہ کرن دی واری آوندی تے تھلے آ جاندے. پھر اس تو بعد میرے نبی اتنے چلے جاندے. یعنی آپ ممبر تے چڑھے پھر اترے پھر چڑھے پھر اترے. 2 رکعتاں انج کر کے پڑھائیاں ادیاں ممبر دے اتے ادیاں تھلے آ کے. اس طرح کر کے 2 رکعتاں نبی پاک نے صحابہ نو پڑھ کے وکھائیاں تاکہ مینوں ویکھ کے انہاں نو نماز پڑھن دا طریقہ آ جائے. آج سنت میرے پیغمبر دی دین سکھانا عملی طور تے. حضرت مالک بن حویرث رضی اللہ تعالیٰ عنہ اے طریقہ نماز دا وکھا کے نہ پڑھ کے تے فرماندے کی نے فرماندے نے ان رسول اللہ صلی اللہ علیہ وسلم صنع ہکذا میں نبی پاک نو انجی کردیاں ویکھیا. اے مالک بن حویرث دی روایت صحیح بخاری دی سنی جے. ہن آؤ اے دے اندر بھی 3 جگہ تے رفع الیدین دا ذکر ہے. نماز شروع کردیاں رکوع جاندیاں رکوع تو اٹھدیاں. ہن ایک اور روایت میں صحیح بخاری دی سناواں. اے حضرت نافع بیان کردے نے حضرت عبداللہ بن عمر رضی اللہ تعالی عنہ دا عمل. اور اے روایت صحیح بخاری دی 739 پہلا 735 سنائیے 736 سنائیے 737 سنائیے 738 سنائیے. ہن 739 نمبر حدیث سن لو. حضرت امام نافع بیان کر دینے ان ابن عمر کان اذا دخل فی الصلاة کبر ورفع یدیہ واذا رکع رفع یدیہ واذا قال سمع اللہ لمن حمد رفع یدیہ واذا قام من الرکعتین رفع یدیہ ورفع ذلك ابن عمر الى النبی صلی اللہ علیہ وسلم. حضرت امام نافع تابعی بیان کرتے ہیں حضرت عبداللہ ابن عمر رضی اللہ تعالی عنہما میں انہوں نے نماز پڑھدیاں ویکھیا جدو او نماز شروع کردے سن کبارا اللہ اکبر کہندے سن ورفع یدیہ تے اپنے دوویں ہاتھ اپنے کندھیاں دے برابر اٹھاندے. وَإِذَا أَرَادَ أَن يَرْكَعَ وَإِذَا رَكَعَ
رفع یدیہ، جدو رکوع جاندے تے پھر اپنے دوویں ہاتھ کندیاں دے برابر اٹھاندے، وَإِذَا قَالَ سَمِعَ اللَّهُ لِمَنْ حَمِدَ رَفَعَ یدیہ، جدو رکوع تو اٹھ دے سَمِعَ اللَّهُ لِمَنْ حَمِدَ کہندے پھر اپنے ہاتھ کندیاں دے برابر اٹھاندے، وَإِذَا قَامَ مِنَ الرَّكْعَتَيْنِ رَفَعَ یدیہ، جدو حضرت عبداللہ بن عمر 2 رکعتاں پڑھ کے 3 رکعتاں والی نماز وچ یا 4 رکعتاں والی نماز وچ جدو 2 رکعتاں پڑھ کے تیسری واسطے کھلوندے، رفع یدیہ پھر اپنے دوویں ہاتھ کندیاں دے برابر اٹھاندے۔ اے 4 جگہ ہو گئیاں، نماز شروع کردیاں ویلے رفع الیدین کر دے، رکوع جاندیاں ویلے رفع الیدین کر دے، رکوع تو اٹھدیاں ویلے رفع الیدین کر دے، 2 رکعتاں پڑھ کے تیسری واسطے اٹھ دے وقت بھی رفع الیدین کر دے۔ تے فرماندے کی نے؟ فرماندے نے وَرَفَعَ ذَلِكَ ابْنُ عُمَرَ إِلَى النَّبِيِّ صلی اللہ علیہ وسلم۔ عبداللہ بن عمر رضی اللہ عنہما فرماندے نے جی میں نماز تانوں پڑھ کے وکھائی ہے، انجی میں نبی پاک نو پڑھدیاں ویکھیا ہے، میں نبی پاک نو انج کردیاں ویکھیا تاں تانوں انج نماز پڑھ کے وکھائی ہے۔ کنیاں جگہ تے رفع الیدین ہو گیا؟ 4۔ اے 4 جگہ تے رفع الیدین ثابت ہے میرے نبی صلی اللہ علیہ وسلم تو، ایدو کٹانا بھی نہیں تے ایدو ودانا بھی نہیں۔ اے 4 جگہ سنت ہے میرے مصطفیٰ دی صلی اللہ علیہ وسلم۔ تے طریقہ میں 10 چھڑیا رفع الیدین کرنا کیویں میں؟ دوویں ہاتھ کندیاں دے برابر اٹھانے نے، اور ایک روایت ہوندی ہے میں اوہن پڑھن لگا پھر انشاءاللہ تطبیق میں دینا۔ اے روایتاں تساں سنیاں نے حضرت عبداللہ ابن عمر دیاں، حضرت مالک بن حویرث دیاں، اور ایک روایت میں سنان لگا حضرت وائل بن حجر دی، کہو رضی اللہ ہو، اچھی آکو رضی اللہ ہو تعالیٰ عنہ۔ سن 11 ہجری دے شروع تے نبی پاک وفات پائی، سن 11 ہجری دے ربیع الاول دے اندر میرے مصطفیٰ دنیا تو دھیان کرنا، میں گل ایک بڑی تانوں پتے دی دسن لگا۔ سن 11 ہجری دے اندر میرے پیغمبر ربیع الاول وچ فوت ہوئے، سن 10 ہجری دے اندر تے سن 9 ہجری دے اندر 2 سال حضرت وائل بن حجر نبی پاک کول آوندے رہے۔ گل سمجھ آئی جے؟ سن 9 ہجری بھی نبی پاک کول آئے، 10 ہجری بھی نبی پاک کول آئے، تے 11 میرے نبی فوت ہو گئے۔ تے مال اے وائل بن حجر رضی اللہ تعالیٰ عنہ بیان کرتے ہیں 10 ہجری جائے نے نبی پاک کول، تے فرماندے نے انہو را النبی صلی اللہ علیہ وسلم رفع یدیہ حین دخل فی الصلاة کبرا وصف حمام حیال اذنیہ ثم التحف بثوبہ ثم وضع یدہ الیمنی علی الیسری فلما اراد ان یرکع اخرج یدیہ من الثوب ثم رفعہما ثم کبر فرکع فلما قال سمع اللہ لمن حمد رفع یدیہ فلما سجد سجد بین کفیہ۔ یہ روایت صحیح مسلم دی 401 نمبر، صحیح مسلم دی 401 نمبر حدیث ہے۔ حضرت وائل بن حجر رضی اللہ عنہ بیان کرتے ہیں 10 ہجری چ میرے نبی پاک کو لائے ہیں تے 11 میں چ میرے نبی فوت ہو گئے ہیں۔ فرماندے نے میں نبی علیہ السلام نو ویکھیا، نبی پاک علیہ السلام نے نماز پڑھی تے اللہ اکبر کہہ کے نماز نو شروع کیتا، تے جدو اللہ اکبر آکھیا رفع یدیہ تے اپنے دونوں ہتھاں نو بھی اٹھایا۔ شاگرد بیان کردا ہے میرا خیال ہے کہ انہوں نے آکھیا سی حیال اذنیہ، اپنے ہتھاں نو کنا دیاں لواں دے برابر اٹھایا، کنا دیاں لواں دے برابر، کنا دیاں لواں جڑا تھلے کنا دے ماس نہیں لٹکدا اینو آندے نے حیال اذنیہ، اے دے برابر اٹھایا۔ ہن میں ایتھے تانوں ایک مسئلہ سمجھا دیاں، بخاری دیاں روایتاں تساں پڑھیا
کہ نبی علیہ السلام کندیاں دے برابر ہاتھ اٹھاندے، اور اے روایت صحیح مسلم دی، اے دی اندر تسی سن رہے ہو نبی پاک نے کناں دیاں لوہاں دے برابر ہاتھ اٹھائے۔ اے دے چ اختلاف کوئی نہیں، میں تے آکھو لو جی اے تے روایتاں ہی ایک دوجے دے خلاف نے، اختلاف کوئی نہیں۔ تطبیق دے اندر تطبیق آندے نے اس طریقے نال دوواں حدیثاں تے عمل کرنا کہ دوواں تے عمل ہو جائے، اور محدثین نے تطبیق دیتی ہے اور کمال دی تطبیق دیتی ہے۔ آندے نے دوواں روایتاں تے بیک وقت عمل ہو سکدا ہے، کیویں؟ ہاتھ اینے کو اٹھاؤ کہ ہتھیلیاں کندیاں دے برابر ہو جان، انگلیاں کناں دیاں لوہاں دے برابر ہو جان۔ کیوں جی دوواں حدیثاں تے عمل ہویا کہ نہیں ہویا؟ ایک وے بالکل ایتھوں کندیاں تک اٹھاؤ، ایک وے کناں دیاں لوہاں دے برابر۔ جدو کناں دیاں لوہاں دے برابر انج انگلیاں کرو گے تے ہتھیلیاں کدے برابر ہون گیاں؟ کندیاں دے برابر ہون گیاں۔ دوواں حدیثاں تے عمل ہو گیا کہ نہیں ہو گیا؟ ہن پاویں تو ایتھے رکھ کے رفع الیدین کر لے، اے بھی سنت ہے، ایتھے رکھ کے رفع الیدین کر لے، اے بھی سنت ہے، پر آ سنت نہیں، آ میرے نبی دی سنت نہیں، کسے صحابی تابعی دی سنت نہیں، کسے امام فقیہ محدث دی سنت نہیں، آ سنت ہے تے آ بھی سنت نہیں۔ آ جڑی ایتھے ایتھے کریے ہونے ہیں، آ سنت ہے۔ پاویں تو 100 سال تو اور پاویں تو 500 سال تو اہل حدیث چلا رہے ہیں، جب تک میرے نبی دے طریقے دے مطابق نماز نہیں ہو پڑھنی، تیری نماز دا کوئی مول نہیں ہو پینا۔ ایتھوں تک ہاتھ اٹھا، چاہے کندیاں دے برابر رکھ، چاہے کناں دیاں لوہاں تے کندیاں دوواں دے برابر رکھ، آ طریقہ رفع الیدین دا۔ ہتھیلیاں بالکل قبلے وال، انگلیاں نہ فل کھولنیاں تے نہ بالکل بند کرنیاں، عام نارمل حالت دے اندر ہاتھ اٹھانے نے، ایتھوں تک ہاتھ اٹھانے نے تے کہنا اللہ اکبر۔ اللہ دی قسم اٹھا کے کہنا تو آج میرے نبی دی سنت سمجھ کے انج رفع الیدین کر کے سکون نال نماز پڑھ کے ویکھ جے تیرے سینے ٹھنڈ نہ بہ جائے تے۔ اور سنت عمل دا تصور ہی اللہ دی قسم سینے ٹھنڈ پا دیندا ہے۔ بد نصیب وہ لوگ نے جڑے سنتی مخالفت کرتے ہیں، اللہ انہوں نے ہدایت نصیب فرمائے۔ اور سنتی مخالفت کیوں کر دے جی؟ یہ تو وہابیاں دا طریقہ ہے۔ اور چھڈ وہابیاں نو، اے ویکھ میرے محمد دا کی طریقہ ہے صلی اللہ علیہ وسلم۔ تو وہابیاں دی مخالفت وچ نبی پاک دی سنت چھڈی جاؤنا، او بھڑیا لوکا۔ تو ایک فرقے ایک جماعت دی مخالفت وچ میرے نبی دی حدیث چھڈی جاؤنا اور رب نو جا کے کی جواب دے گا؟ رفع الیدین کر جی میں میرے مصطفیٰ نے کیتا ہے، 4 جگہ تے کیتا ہے۔ نماز شروع کر دے ویلے انج کر کے رفع الیدین کیتا ہے، پھر نماز وچ رکوع جاندیاں رفع الیدین کیتا ہے۔ تے وائل بن حجر فرماندے نے میں نبی پاک نو ویکھیا نماز شروع کر دیاں اللہ اکبر آکھیا تے رفع الیدین کیتا، پھر نبی پاک جدوں رکوع گئے تے پھر رفع الیدین کیتا۔ فرماندے نے پہلی بار رفع الیدین کر کے نا تے نبی پاک نے چادر اتے لئی سی تے چادر دے وچ ہاتھ بن لے، یعنی بکل اتے مار لئی تے ہاتھ چادر دے وچ بن لے۔ راوی بیان کردہ ہے کہ موسم سردیاں دا سی، موسم سردیاں دا سی تے میرے نبی نے چادر لئیے تے انج چادر دے وچ ہاتھ بن لے۔ پتہ لگا موسم ٹھنڈا ہوئے تے رفع الیدین کر کے ہاتھ چادر دے وچ بھی بننا میرے نبی دی سنت ہے، چادر دے اتے بھی بن لے تے ٹھیک ہے، وچ بن لے تاں بھی ٹھیک ہے۔ اور ماندے نے پھر جدو نبی پاک نے رکوع جانا سی تے پھر میرے نبی نے ہاتھ باہر کڈے، میرے پیغمبر نے چادر تو ہاتھ باہر کڈے، پھر رفع الیدین کیتا، پھر میرے پیغمبر رکوع
ہو گئے پھر جدو سمی اللہ لمن حمیدہ آکھیا رفع یدیہ پھر میرے نبی نے رفع الیدین کیتا. یہ تین جگہ تے وائل بن حجر بھی بیان کرتے ہیں اور چوتھی جگہ حضرت عبداللہ بن عمر والی روایت میں چاہتی ہے کہ جدو 2 رکعتاں پڑھ کے تیجی واسطے اٹھنا پھر رفع الیدین کرنا ہے. میرے نبی نے اتھے بھی رفع الیدین کی تھی ہے. یہ 4 جگہ تے حضرت وائل بن حجر تو بھی ثابت ہے, مالک بن حویرث تو بھی ثابت ہے, عبداللہ بن عمر تو بھی ثابت ہے. روایت بخاری دی, روایت مسلم دی. اور آؤ میں ایک اور روایت پیش کراں, وقت دی قلت ہے, میں چاہنا کہ مسئلہ تو آڈے سمجھ وچ آ جائے, اگو عمل کرنا تیری مرضی ہے, میں نتیجہ تو آڈے تے چھڑاں گا. حدیثاں میں تو آڈے سامنے پیش کر دینا چاہنا. ایک امام بخاری رحمت اللہ علیہ نے ایک روایت دی طرف اشارہ کیتا ہے صحیح البخاری دے اندر تعلیقاً فرماندے نے ابو حمید الساعدی رضی اللہ تعالی عنہ نے صحابہ دی جماعت دی اندر نماز پڑھ کے وکھائی اور صحابہ نے انہاں دی نماز دی تصدیق کی تھی. اے امام بخاری نے اشارہ فرمایا ہے اور اے روایت جڑی ہے اے سنن ابی داود دی ہے. میں چاہنا کہ روایت میں تانوں سنا دیاں جدی علی امام بخاری نے اشارہ فرمایا ہے. حضرت ابو حمید الساعدی کہو رضی اللہ ہو, اچھی آنکھو اچھی رضی اللہ ہو تعالی عنہ فی عشرت من اصحاب رسول اللہ صلی اللہ علیہ وسلم, اے بیٹھے نے تے 10 صحابہ دی جماعت. کنے صحابہ دی؟ 10 صحابہ دی جماعت بیٹھی ہے تے وچ حضرت ابو حمید الساعدی بیٹھے نے رضی اللہ عنہ. تے فرماندے نے اچھا صحابہ دا طریقہ ویکھو, بیٹھے نے تے دین سکھ دے سکھا رہے ہیں. آہا ساڑیاں تے گپاں ہی نہیں نا مکدیاں, ساڑیاں تے چگلیاں تے غیبتاں تے سیاستاں ہی نہیں مکدیاں, کٹھیاں بہ جائیے. میرے نبی دے صحابہ بیندے نے تے دین سکھ دے سکھاندے نے. بیٹھے نے تے ابو حمید فرماندے نے انا اعلمکم بصلاۃ رسول اللہ صلی اللہ علیہ وسلم. فرماندے نے او میرے ساتھیو, میں تواڈے ساریاں وچوں نبی پاک دی نماز نو چوکھا جاننا کہ میرے نبی نے نماز کیویں پڑھی ہے. تے صحابہ نے کوئی نہیں آ کے ساڈو چل چل تو چوکھا جاننا ہے, سانو آپ بڑا پتہ ہے. اسی انج ہی کرنے نا, سانو کوئی آکھنے آؤ میں تانوں سنت دا طریقہ دساں, چل چل تینوں چوکھی سنت ہوندی ہے, سانو آپ بڑا طریقہ ہوندا ہے. فیس بک زندہ باد, سانو تو ساریاں دی مل جاندیاں نے, فیس بک کی مفتی اسی بنے پھرنے ہاں. حضرت ابو حمید فرماندے نے میں تواڈے چوں سارے نال زیادہ نبی پاک دی نماز جاننا. تے صحابہ نے کو پتہ کیا کیا فرماندے نے ہاں ہاں کیوں نہیں, کیونکہ نبی علیہ السلام دے تسی ساڈے نسبت زیادہ قریب سو, پہلا مسلمان ہوئے سو, نبی پاک دے نیڑے نیڑے رہندے سو. اس واسطے اسی مننے ہیں کہ تانوں نبی پاک دی نماز دا چوکھا طریقہ ہوندا ہے. تے پھر تسی سانو بیان کیوں نہیں کر دیندے؟ انج کرو نا, سانو نماز دا طریقہ تے بیان کردے ہو جڑا نبی پاک علیہ السلام نو تساں پڑھدیاں ویکھیا ہے. فعارض ساڈے سامنے پیش فرما دے ہو. حضرت ابو حمید الساعدی فرماندے نے لو میں تانوں نماز دا طریقہ پھر دسنا. کہ جی دسو. فرماندے نے کان رسول اللہ صلی اللہ علیہ وسلم اذا قام الى الصلاۃ يرفع يديه. روایت لمبی ہے, میں نال نال ترجمہ کر دیا جانا, توجہ فرمانا. فرماندے نے اللہ دے رسول جدو نماز شروع فرماندے سن اپنے ہتھاں نو اپنے کندیاں دے برابر اٹھاندے سن. ثم یکبر, پھر آپ اللہ اکبر کہہ کے ہاتھ بن لیندے سن. پھر آپ قرات کردے سن. ثم یکبر, قرات کرن تو بعد پھر آپ اللہ اکبر آندے سن. فرفع یرفع یدیہ حتی یحاذی بہما منکبیہ, پھر آپ اپنے ہاتھ اٹھاندے تے اللہ اکبر کہہ کے رکوع دے اندر چلے جاندے. پھر رکوع تو بعد میرے حضرت نبی پاک علیہ السلام پھر کھڑے ہوندے, سمی اللہ لمن حمیدہ کہندے. ثم یرفع یدیہ, پھر اپنے ہاتھ اٹھاندے حتی یحاذی بہما منکبیہ, حتیٰ کہ انہاں نو کندیاں دے برابر لے جاندے. پھر جدو میرے پیغمبر علیہ السلام سجدے چلے جاندے تے سجدے دے اندر میرے پیغمبر علیہ السلام پھر سارا طریقہ دسیا سجدہ کیویں کردے. چونکہ میرا یہ موضوع نہیں, یہ اپنی جگہ تے بیان کراں گا, میں صرف اپنے موضوع دے متعلقہ بات کر رہے ہاں. فرماندے نے پھر نبی پاک سجدے کردے, سجدے کرن تو بعد پھر میرے
پیغمبر بہ جاندے تشہد پڑھ دے پھر جدو اذا قام من الرکعتین کبر ورفع یدیہ حتی یحاذی بہما منکبیہ کما کبر عند افتتاح الصلاۃ فرماندے نے پھر جدو 2 رکعتاں پڑھ کے تیسری واسطے نبی پاک کھڑے ہوندے پھر اللہ اکبر آندے نالے اپنے دوویں ہاتھ کندھیاں دے برابر اٹھاندے رفع الیدین کر دے یعنی 4 جگہ تے بیان کیتا نماز شروع کر دی امیر رفع الیدین کر دے رکوع جاندی امیر رفع الیدین کر دے رکوع تو اٹھ دی امیر رفع الیدین کر دے 2 رکعتاں پڑھ کے تے تیسری واسطے جدو کھڑے ہوندے پھر رفع الیدین کر دے تے او دو بعد پھر نبی پاک علیہ السلام پوری نماز پڑھ کے تشہد بہ جاندے پھر سلام پھیر دیندے تے جو اے طریقہ بیان کیتا حضرت ابو حمید الساعدی نے تے سارے صحابہ 10 صحابہ دی جماعت بیٹھی ہے 10 دے 10 آندے نے کالو صدقتا ہاکذا کان یصلی صلی اللہ علیہ وسلم اے ابو حمید اسی تہاڈی تصدیق کرنے ہیں نبی پاک واقعی انجی نماز پڑھ دے سن وہ گل سمجھ آئی جے کہ نہیں آئی وہ آندے نے منسوخ ہو گیا اینا 10 نو کیوں نہیں پتا لگا کہ منسوخ ہو گیا آندے نے پہلا نبی پاک کر دے سن پچھو چھڑ دیتا سی ابو حمید الساعدی نو کیوں نہیں پتا لگا اینا 10 صحابہ نو کیوں پتا نہیں لگا حضرت عبداللہ بن عمر نو کیوں پتا نہیں لگا مالک بن حویرث نو پتا کیوں نہیں لگا وائل بن حجر نو پتا کیوں نہیں لگا کہ نبی پاک نے نو منسوخ کر دیتا ہے آج دے مولویاں نو پتا لگ گیا کہ منسوخ ہو گیا اینا صحابہ نو کوئی پتا نہیں خدا را ایک سنت دی مخالفت ایک فرقے دی مخالفت وچ نہ کر ایک فرقے دی مخالفت وچ میرے نبی دی حدیث نہ چھٹ کئی آندے نے ایک کر لو تاں بھی ٹھیک ہے نہ کرو تاں بھی ٹھیک ہے بھائی نہ کرن دی کوئی دلیل تے لے آ پھر آکھی ٹھیک ہے میرے نبی نے کدی بھی رفع الیدین چھڑیا نہیں چھڑیا اللہ اللہ اے روایت ابو داؤد 730 جامع ترمذی 304 اور اگے سنو ایک روایت میں سناواں تے بات اپنی ختم کراں میرے تے تواڈے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم دے ایک صحابی نے علی کی نائے اچھی اچھی بولے آجے علی بن ابی طالب رضی اللہ تعالی میں آنا ہوں نا علی دا مذہب ساڑھے کو علی دا مسلک ساڑھے کو لے اسی علی نو منن والے ہاں رضی اللہ تعالی آنکھو جی کتھے لکھیا ہے کوئی دلیل پیش کرو کہ تسی علی نو مان دے ہو سنو ذرا روایت ابو داؤد 744 نمبر ابو رافع عبید اللہ بن ابو رافع بیان کر دینے ان علی ابن ابی طالب رضی اللہ عنہ ان رسول اللہ صلی اللہ علیہ وسلم حضرت علی بن ابی طالب آندے نے میں اللہ دے رسول علیہ السلام کو سکھیا انہو کان اذا قام الى الصلاة المکتوبة کبرا ورفع یدیہ حذو منکبیہ نبی پاک جدو نماز واسطے کھلوندے فرضی نماز واسطے اللہ اکبر کہندے تے اپنے ہتھاں نو کندیاں دے برابر اٹھاندے ویسنع مثل ذالک اذا قضا قراتہ واراد ان یرکع تے جدو رکوع کرن لگ دے پھر انجی اپنے ہتھاں نو کندیاں دے برابر اٹھان دے تے اللہ اکبر کہندے وَيَسْنَعُهُ اِذَا رَفَعَ مِنَ الرُّكُوعِ تے جدو رکوع تو سر اٹھان دے پھر انجی رفع الیدین کر دے نالے سمی اللہ لمن حمیدہ کہندے تے جدو سجدیاں دے اندر جان دے پھر رفع الیدین نہیں سن کر دے وَإِذَا قَامَ مِنَ السَّجْدَتَيْنِ رَفَعَ يَدَيْهِ تے جدو 2 رکعتاں پڑھ کے پھر تیسری واسطے کھلون دے پھر رفع الیدین کر دے تے نالے اللہ اکبر آن دے 4 جگہ تے
حضرت علی بیان فرما رہے ہیں، ابو داؤد دی روایت نمبر 744 فرماندے نے نبی پاک نو 4 جگہ تے رفع الیدین کردیاں ویکھیا ہے۔ نماز شروع کردے ویلے، رکوع جاندے ویلے، رکوع تو اٹھدے ویلے، 2 رکعتاں پڑھ کے تیسری واسطے کھلوندیاں ویلے، اے حضرت علی بیان کر رہے ہیں۔ کون بیان کر رہے ہیں؟ حضرت علی بیان کر رہے ہیں رضی اللہ تعالیٰ عنہ۔ اور اسی طرح ایک روایت حضرت عمر رضی اللہ عنہ کو بھی ہے، حضرت عمر نے بھی لوگوں نے نماز پڑھ کے وکھائی تے اینا 4 جگہ تے رفع الیدین کیتا۔ اور ایک روایت حضرت ابو بکر صدیق رضی اللہ عنہ کو بھی ہے۔ بس ابو بکر صدیق والی روایت سنا کے بات اپنی میں ختم کرن لگا۔ لوگ آندے نے اے جی منسوخ ہو گیا سی، میں آنا جے منسوخ ہو گیا سی، اے علی بن ابی طالب میرے نبی دی وفات تو بعد نماز دا طریقہ لوکاں نو سکھا رہے ہیں۔ اگر رفع الیدین منسوخ ہو گیا سی تے علی نے رفع الیدین کیوں کیتا؟ حضرت عمر رفع الیدین کر رہے ہیں میرے نبی دی وفات تو بعد، اگر منسوخ ہو گیا سی تے حضرت عمر نے کیوں کیتا؟ حضرت ابو بکر صدیق نماز دا طریقہ بیان کر رہے ہیں تے رفع الیدین کر رہے ہیں، اگر منسوخ ہو گیا سی تے ابو بکر صدیق رضی اللہ عنہ نے کیوں کیتا؟ آؤ سنو، اے ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ والی روایت بھی بڑی کمال ہے۔ اللہ دی قسم میں پڑھی نا مینوں سواد آ گیا۔ تانوں اورے آوندا کہ نہیں آوندا؟ تانوں تے آوندا گل چھڑے اڑان دا سواد ہے، کھان پین دا سواد، ودیا ودیا ڈشاں۔ سانوں نبی پاک دیاں حدیثاں پڑھ کے اللہ دی قسم سواد آ گیا۔ آ ویکھو اللہ کرے تانوں بھی آ جائے۔ حضرت ابو عبداللہ حافظ یعنی امام بہقی، اب میرے ہاتھ وچ کتاب ہے سنن الکبریٰ للبہقی، امام بہقی دی حدیث دی کتاب سنن کبریٰ، اے دی جلد نمبر میرے ہاتھ وچ 2 وے، اور جیڑا میرے کول چھاپا ہے اے دا صفحہ نمبر 387 ہے، روایت نمبر 576 ہے۔ اے بیان کر دینے سانو ابو عبداللہ محمد بن عبداللہ السفار الزاہد نے اے حدیث لکھوائی ہے اپنی اصل کتاب دے وچوں، تے اے بیان کر دینے میرے استاد آمدے نے قال ابو اسماعیل محمد بن اسماعیل السلمی، مینو اے روایت ابو اسماعیل محمد بن اسماعیل سلمی نے بیان کی تھی۔ اے محمد بن اسماعیل آندے نے صلیتو، آتو اتحان نال جاگ کے اکھاں تے کان کھول کے روایت سنیا جے تو انہوں مزہ آئے گا۔ فرماندے نے صلیتو خلف ابی النعمان محمد بن الفضل، میں نماز پڑھی ابو النعمان محمد بن فضل دے پیچھے، فرفع یدیہ، انہوں نے نماز جدو شروع کی تھی تے رفع الیدین کی تھا، وحین رکع وحین رفع راسہ من الرکوع، جدو رکوع گئے تے پھر رفع الیدین کی تھا، جدو رکوع تو سر اٹھایا تے پھر رفع الیدین کی تھا۔ فسألتہ عن ذالک، فرماندے نے میں ابو النعمان کو پوچھیا اے جناب تساں تینا تھاواں تے رفع الیدین کیتا کیوں کیتا جے؟ فرماندے نے صلیت خلف حماد بن زید، میں اپنے استاد حماد بن زید پیچھے نماز پڑھی ہے، فرفع یدیہ، انہاں بھی انہاں تینا جگہ تے رفع الیدین کیتا ہے۔ تے فرماندے نے حماد بن زید کولوں میں سوال کیتا استاد جی تسی انہاں تینا تھاواں تے رفع الیدین کیوں کیتا ہے؟ فرماندے نے صلیت خلف ایوب السختیانی، میں نماز ایوب السختیانی دے پیچھے پڑھی ہے، فکان یرفع یدیہ، انہاں بھی انہاں تینا تھاواں تے رفع الیدین کیتا۔ تے فرماندے نے میں ایوب السختیانی کو پوچھیا استاد جی تسی انہاں تھاواں تے رفع الیدین کیوں کیتی ہے؟ فرماندے نے رأیت عطا بن ابی رباح، میں عطا بن ابی رباح نو نماز پڑھدیاں ویکھیا، یرفع یدیہ، انہاں بھی انہاں تینا تھاواں تے نماز پڑھی ہے۔ تے فرماندے نے میں عطا بن ابی رباح کو سوال کیتا حضرت جی استاد جی تسی انہاں تینا تھاواں تے رفع الیدین کیوں کیتا ہے؟ فرماندے نے فقال عبداللہ ابن الزبیر، فرماندے نے میں حضرت عبداللہ بن زبیر دے پیچھے نماز پڑھی ہے۔ عبداللہ بن زبیر میرے پیغمبر علیہ الصلوۃ والسلام دے اے جناب حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ دے رشتہ داراں وچوں نے۔ اے حضرت عبداللہ بن زبیر رضی اللہ تعالی عنہ پیچھے میں نماز پڑھی ہے، فکان یرفع یدیہ،
انہاں وی انہاں تیناں تھاواں تے رفع الیدین کیتا. فرماندے نے میں سوال کیتا عبداللہ بن زبیر کولوں استاد محترم تساں انہاں تیناں تھاواں تے رفع الیدین کیوں کیتا ہے؟ عبداللہ بن زبیر فرماندے نے اے نواسے نے حضرت ابو بکر صدیق دے. فرماندے نے صلیت خلف ابی بکر صدیق میں اپنے نانے ابو بکر صدیق رضی اللہ گونج پہ جا گونج میں اپنے نانے ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ دے پیچھے نماز پڑھی ہے. فکان یرفع یدیہ او بھی انہاں تیناں تھاواں تے رفع الیدین کردے سن. میں پوچھیا نانا جی ابو بکر جی تسی انہاں تیناں تھاواں تے رفع الیدین کیوں کردے ہو؟ فرماندے نے صلیت خلف رسول اللہ صلی اللہ علیہ وسلم. اور میرے انواسیا میں اللہ دے رسول دے پیچھے نماز پڑھی ہے. نبی پاک بھی انہاں تیناں تھاواں تے رفع الیدین کردے سن. اور ادو اگلی روایت دے اندر حضرت ابو بکر صدیق نے پوچھیا اللہ دے نبی جی تسی انہاں تیناں تھاواں تے رفع الیدین کیوں کردے ہو؟ تے نبی پاک فرماندے نے وَأَخَذَ النَّبِيُّ صلی اللہ علیہ وسلم من جبرائیل. آپ فرماندے نے ابو بکر مینوں اے طریقہ جبرائیل نے سکھایا ہے. تے میں جبرائیل کو پوچھیا جبرائیل تو انہاں تیناں تھاواں تے رفع الیدین کیوں کرنا ہے؟ وَأَخَذَ جبرائیل علیہ السلام من اللہ تبارک و تعالی. حضرت جبرائیل فرماندے نے سونیا میں طریقہ اللہ تبارک و تعالی کو سکھ کے آیا ہوں. آئی رفع الیدین دی سنت اللہ دی قسم میرا ٹھڈ بھر گیا ہے روایت پڑھ کے.
दुम इंज ते इंज लांदा है कि इंज करके लांदा है? दसो और दसो घोड़ा ਉਦੋਂ ਨਾਲ ਹੱਥ ਦਾ ਇਸ਼ਾਰਾ ਨਹੀਂ ਕਰਨਾ। ਬਾਕੀ ਚੌਵਾਂ ਥਾਵਾਂ ਤੇ ਰਫੁਲ ਯਦੈਨ ਕਰਨਾ। ਇੱਕ ਹੋਰ ਰਵਾਇਤ ਪੇਸ਼ ਕਰਦੇ ਨੇ ਹਜ਼ਰਤ ਅਬਦੁੱਲਾ ਬਿਨ ਮਸੂਦ ਦੀ। ਉਹਨਾਂ ਨੇ ਆਖਿਆ ਮੈਂ ਤੁਹਾਨੂੰ ਨਬੀ ਪਾਕ ਦੀ ਨਮਾਜ਼ ਪੜ੍ਹ ਕੇ ਨਾ ਵਿਖਾਵਾਂ? ਉਹਨਾਂ ਕਹੇ ਜੀ ਵਿਖਾਓ। ਫਰਮਾਉਂਦੇ ਨੇ ਉਹਨਾਂ ਸ਼ੁਰੂ ਤੇ ਰਫੁਲ ਯਦੈਨ ਕੀਤਾ, ਫਿਰ ਦੁਬਾਰਾ ਪਰਤ ਰਫੁਲ ਯਦੈਨ نہیں کیتا۔ کنے؟ حضرت عبداللہ بن مسعود نے۔ اے روایت جامع ترمذی اور ابو داؤد چاہندی ہے۔ امام ابو داؤد اس روایت نو بیان کر کے فرماندے نے لیس ہوا بصحیح علی ھذا اللفظ، انہاں لفظاں چ روایت صحیح نہیں، ضعیف روایت ہے۔ انہاں آکھنا وہابی اپنی مرضی دی حصہ ٹھیک کر لیندے نے، جڑی مرضی دی نہ انہاں نو ضعیف کہہ چھڑدے نے۔ اور میں نہیں کہہ رہا ضعیف، امام ابو داؤد کہہ رہا جن نے اپنی کتاب وچ روایت نقل کیتی ہے۔ اختلاف کرنے تو امام ابو داؤد نال کر، میرے نال کدا کرنا ہے۔ ایک اور روایت پیش کردے نے حضرت برا رضی اللہ تعالی عنہ کولوں کہ اللہ دے رسول نے جدوں نماز شروع کی تھی رفع الیدین کیتا تے پھر دوبارہ نہیں کیتا۔ اس روایت نو موجودہ دور دے مشہور محقق شیخ البانی رحمہ اللہ جے کہ حنفی المسلک نال تعلق رکھدے سن، وہ فرماندے نے اے روایت بھی ضعیف ہے، اے روایت بھی ضعیف۔ مجموعی لحاظ دے نال جنیاں روایتاں رفع الیدین نہ کرن دیاں پیش کیتیاں جاندیاں نے ساریاں ضعیف نے، من گڑت کچھ روایتاں نے، نبی پاک تو ایک حدیث بھی صحیح سند نال ثابت نہیں۔ تے جنیاں میں تانوں سنائیاں نے اللہ دی رحمت نال ایک نمبر صحیح حدیثاں سنائیاں نے، اور اے ساریاں حدیثاں سامنے رکھ کے میرا موقف ہوئے جو محدثین دا موقف ہے، امام بخاری دے شیخ امام علی بن مدینی رحمت اللہ علیہ دا موقف ہے وے اینا روایتاں تو بعد جیڑا بندہ رفع الیدین نہیں کردا او دی نماز کوئی نہیں، او دی نماز۔ اور میرا موقف یہ سن لو جیڑا روایتاں سنن تو بعد نبی پاک دی سنت عمل نہیں کردا، رفع الیدین کر کے نماز نہیں پڑھدا، او دی نماز سنت دے مطابق نہیں۔ تے بغیر سنت و نماز جتھوں قبول ہوندی ہے کروا لے، اللہ نے تے وہی قبول کرنی ہے جدے تے مور محمد رسول اللہ دی ہوئے گی صلی اللہ۔ اور مور آ ویکھ لگ رہی آ موری مور لانیاں حدیث نہ لگا، آئی مور میرے پیغمبر دی لگا مور۔ رفع الیدین میرے نبی نے کیتا ہے، ہمیشہ کیتا ہے۔ اللہ سانو کرن دی توفیق عطا فرمائے اور سنت دے مطابق کرن دی توفیق عطا۔ ایک بار ادھر سارے کرو سنت دے مطابق اللہ۔ آج تو بعد انج ہی کرنا ہے، انج نہیں کرنا، ٹھیک ہے؟ تے ایتھوں بھی انج کر کے مکھیاں بھی نہیں اڈانیاں، انج کرنا ہے۔ اللہ اکبر، سواد آ جائے گا انشاءاللہ۔ اللہ سنت عمل دی توفیق